پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیریاں دا حق خود ارادیت عالمی سطح دے اتے تسلیم کیتا ہویا حق ہے۔ کشمیری پچھلے 78 سالاں دے اپنے ناقابل تنسیق حق خود ارادیت دے واسطے جدوجہد کر رہے ہیں۔ کشمیریاں سن اپنے حق دے واسطے پچھلے 78 سالاں دے 5.5 لاکھ تے زیادہ انسانی جاناں دا نذرانہ پیش کیتا ہے۔ کشمیری بھارتی قبضے کو کلی طور دے اتے مسترد کردے ہیں اور صرف حق خود ارادیت چاہتے ہیں۔ کشمیری 78 سالاں دے انتظار کر رہے ہیں کہ انہاں کو اپنا حق خود ارادیت استعمال کرنے دا موقع دتا جاسی۔ بھارت دی ہردرمی کشمیریاں دے حق خود ارادیت دی راہ دے وچ سب تے بڑی رکاوٹ ہے۔ کشمیریاں کو حق خود ارادیت دینے تھی بھارت دا انکار بھارت تے جمہوری دعویاں دی بھی باقاعدہ طور دے اتے نفی ہے۔ پاکستان سن ہمیشہ کشمیریاں دے حق خود ارادیت دی کھل گئے حمایتی ہے۔ بھارت دی مودی حکومت اپنی فوجی طاقت کے ذریعے کشمیریاں دے حق خود ارادیت دی آواز کو دبانے میں ناکام رہی ہے۔ کشمیریاں سن اپنے حق خود ارادیت دے اصول تک آرام دے نہ اجنے دا تہیہ کیتا ہے۔ نئی دہلی دا کشمیریاں دے بنیادی حق خود ارادیت تھے انکار اقوام متحدہ دے چارٹر دی بھی سراسر خلاف ورزی ہے۔ عالمی برادری کو کشمیریوں کو حق خود ارادیت دوڑنے دا اپنا وعدہ پورا کرنا چاہیے۔ تمام انصاف پسند لوکاں دا فرض بنتا ہے کہ وہ کشمیریوں دے حق خود ارادیت دی حمایت کرن اور مظلوم اور محکوم کشمیریوں کو انہاں دا حق دوڑنے وچ اپنا کردار ادا کرن۔